الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بآواز بلند دروشی پڑھی الصلاۃ والسلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک۔ تھوڑی آواز آئی تو میرے تک تو پہنچی نہیں تو پتہ تھوڑے اپنے تک پہنچی ہوئے تک اچھی پڑھی الصلاۃ والسلام علیک سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک سیدی یا خاتم النبیین۔ مغز قرآن روح ایمان جان دین۔ مغز قرآن روح ایمان جان دین۔ ہست حب رحمت للعالمین۔ ہست حب رحمت للعالمین۔ شتمتا زیر زبران سب شان نبی وچ آیاں غیراں لوکاں خبر نہ کائی تے اپنے رمضان پائیاں
شدہ مدہ ہت زیراں زبراں سب شان نبی وچ آیاں غیراں لوکاں خبر نہ کائی ہت اپنے رمضان پائیاں اے قرآن نورانی شیشہ میرے وال توجہ میرے وال رکھنا کہ ادھا گھنٹہ تقریر سننی ہے نا توجہ ایک جمعے تک دوست میرا آیا جمعہ پڑھنے واسطے وقت میں بڑی دوروں چلے ہیں تاکہ جمعہ پڑھا پھر رجوی صاحب پیسے لے کے تقریر بڑی کر دے تے جمعے تے پتہ کیوں نہیں کر دے ہوں گے حالانکہ میں پیسے کہتے مکوئے نہیں تے جنہیں 10-20 ہزار کرایہ دینا نا انہیں پھر تجربے دے طور تے دیکھنا ہے بھی کرایہ لی تقریر کی میں تے مفت لگی میں ٹھیک ہے نا بالکل اپنے پیسے اپنے کول رکھنے ہیں اے سارا سال تواڈے کولوں لئی دے نے تسی صرف نہ دیکھنا میرے والے تو سبحان اللہ کہنا ٹھیک ہے تواڈیاں بڑیاں محبتاں اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے ٹھیک ہے نا اج پیسے والے رات نہیں ہے اج پیسے بخشاون والی رات ہے ٹھیک ہے محبت نال ٹھیک ہے دیکھنا میرے والے جے تسی ادھر ادھر ویکھ دو نا تو توجہ بندے دی ہور پاسے ہو جائے ٹھیک ہے پھر مزہ نہیں آندا جے سننی نا تقریر تے پھر اکھ وچ اکھ پا کے رکھی دی تاں پھر تقریر ہوندی ہے ٹھیک ہے اے قرآن نورانی شیشہ ہت حقدار راہ وکھاویں اے قرآن نورانی شیشہ تے حقدار راہ وکھاویں جیڑا پڑھے عمل چکرے او ستا جنت بولیے جا جیڑا پڑھے عمل چکرے او ستا جنت جا تے شتا متا ہت زیراں زبراں سب شان نبی وچ آیاں غیراں لوکاں خبر نہ پائی ہت اپنے رمضان پایا اج دی رات 27 رمضان المبارک دی بڑی عظیم رات ہے لیلۃ القدر شریف سنو آکھیا جاندا ہے اس رات دی سب تو بڑی فضیلت ہے کہ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دا نزول مبارک قلب مصطفیٰ تے فرمایا ٹھیک ہے قرآن سبحان اللہ صحب قرآن دی شان دی بھی حد کوئی نہیں ٹھیک ہے جس سینے وچ قرآن ہوئے وہ سینہ آلہ ہوندا جس سینے وچ قرآن ہے وہ سینہ آلہ ہے تیرا بچہ پڑھے میرا پڑھے یا جڑا بندہ چند صورتاں نال پیار رکھدا ہے چند صورتاں نال پیار رکھدا ہے حضور علیہ السلام فرماندے نے
جیڑا جس صورت نال بھی پیار رکھدا جدوں مردا ہے تے عذاب والے فرشتے جدوں آندے نے نا تے او صورت قرآن دی انہوں اپنے وچ لپیٹ لیندی ہے. ایک صورت ٹھیک ہے. نماز آ جاندی ہے، نماز آخدی ہے رک جاؤ، نماز ڈھال بن جاندی ہے، تلاوت قرآن آ جاندا ہے، روزہ آ جاندا ہے، حج آ جاندی ہے، زکوٰۃ آ جاندی ہے. جو بھی نیکی انسان کرتا اللہ دی رضا واسطے ہر نیکی او دی ڈھال بن جاندی ہے تے انہوں عذاب تو بچا لیندی ہے. یہ تا ایک صورت عالم ہے تے جے سینے وچ 30 سپارے ہون، سینے وچ 30 سپارے ہون، اس بندے دی کیڈی وڈی شان ہے. حضور علیہ السلام نے فرمایا حافظ قرآن، تبرانی معجم کبیر دی حدیث شریف، حافظ قرآن مشک دی خوشبو دی بوری جڑی نا، مشک خوشبو اے دی بوری دی طرح ہے. منہ بند رہے تے تامی خوشبوواں دے ہلے، منہ کھلا ہوئے تے تامی. اور فرمایا کسی نے مان ہوندا نا ڈگری فلانی ڈگری فلانی پوسٹ تے پہنچ گیا، اللہ دا بڑا کرم ہویا، رب نے بڑی عزت دیتی. ایویں ہر بندہ اپنی محنت ذریعے جتنے بھی پہنچ جاندہ تے پھر اندر بھی اللہ دا بڑا احسان ہویا. میں اس قابل نہیں تے اللہ نے میں اے مقام دے دیتا، اتنی بڑی شیٹ میں دے دیتی. فرمایا پوری دنیا دیاں عزتاں مقام سارے دنیا داری دے لحاظ نال کٹھے کر لائے، حافظ قرآن جس جگہ تے پیر رکھے اس جگہ ورگا بھی نہیں ہو سکتا. فرمایا جس قبرستان دے وچوں، سنی حدیث پاک مفہوم حدیث عرض کر رہے ہیں، جس قبرستان دے وچوں حافظ قرآن لنگ جاوے، صرف لنگ جاوے، انہیں پڑھا کچھ نہیں بھی قبرستان واڑ کے نا جی انہیں کوئی سورت شروع نہیں کی تھی، انہیں تلاوت شروع صرف لنگ جاوے. تیرے میرے نبی لجپال نے فرمایا اللہ دن 40 اللہ رب العزت اس قبرستان پورا دی وچوں 40 دن واسطے عذاب اٹھا لیں گے. ٹھیک ہے. ایک مقام دے اتے حضور علیہ السلام دے صحابہ نے پڑاؤ ڈالا، خیمے لگائے، جنگ دا موقع سی. رات جدوں ہوئی نا گھوڑا ڈرے، گھوڑا ڈرے، صحابی حضور دی بارگاہ چاہیا یا رسول اللہ سونیا میرا گھوڑا ڈردا ہے. حضور نے فرمایا اپنے گھوڑے دی جگہ تبدیل کر. توجہ نہیں تسی کی تھی، اپنے گھوڑے دی جگہ تبدیل کر. صحابی جگہ تبدیل کرتی، یا رسول اللہ کرم فرماؤ، ایدی وضاحت فرما دیو کہ وجہ کی ہے. حضور علیہ السلام نے فرمایا جس جگہ تے تو گھوڑا بنے ہے نا، توجہ رکھنی ہے، گل سننی ہے، جس جگہ تے گھوڑا بنے ہے نا اس جگہ تے تھلے ایک میرا غلام ہے دفن ہے جیڑا سورت ملک نال پیار کرنا. تے فرمایا روزانہ فرشتے رات نو آکے او دی قبر دا طواف کرتے نے، جدو نورانی فرشتے اترتے نے تیرا گھوڑا ڈر جاندہ ہے. اور فرشتے زیارت واسطے آرانے حافظ قرآن نہیں ہے، صرف سورت ملک نال پیار کرتا ہے. ایک سورت نال جیڑا پیار کرے رب ایڈی شان عطا فرماندا ہے جڑے سینے وچ 30 سپارے اللہ سما دے. سینے وچ 30 سپارے ہوں، بڑا مقام جے، وہ بڑی شان جے، وہ بڑی عزت جے. ٹھیک ہے نا. اتنے والدین خوش ہوندے نے میرا پتر ایس پی بنیا، میرا پتر فلاں بنیا، میرا پتر فلاں سیٹ سے ہویا. یعنی کہ والدین دی خوشی ہوندی ہے نا جی، خوش ہوندے نے. قیامت ان ساریاں ڈگریاں تیریاں اے دنیا دیاں دنیا تے رہ جانیاں نے. دنیا دیاں ڈگریاں بولیے، دنیا دی ڈگریاں دنیا تے رہ جانیاں نے. دنیا دا مال دنیا تے رہ جانا ہے. ایتھے تینوں ہر بندہ سلوٹ کرے گا، تھانے دار صاحب، ایس پی صاحب، ایم پی صاحب، ایم این اے صاحب، چودھری صاحب، لمبردار صاحب، فلانا صاحب، فلانا صاحب، ڈاکٹر صاحب، ماسٹر صاحب، ساری ڈگریاں سلام ایتھے ہوئے گا. فرمایا معاشر وچ کوئی سلام نہیں ہونا. ٹھیک ہے، معاشر دے اندر سلام قرآن والے انو سلام ہوئے گا. قرآن
حضور علیہ السلام نے فرمایا، نبی لجپال نے فرمایا بروز محشر دو بندے اللہ دی رحمت دے کے کھلو جان گے، جن کہنے بھی اڑی کر جان گے۔ رب فرمایا کہ جنت جاؤ تو آکھن گے مولا اسی کلیاں نہیں جانا، توجہ ہے، اسی کلیاں نہیں جانا۔ رب فرمایا گیا کیوں؟ مالکہ میں قرآن حفظ کیتا ہے، ایک میرے کلے دی محنت نے میرا باپ بھی کماندہ رہا ہے۔ نبی لجپال نے فرمایا اللہ رب العزت بروز معاشر حافظ قرآن نو فرمائے گا قرآن پڑھدا جا، ذرا سبحان اللہ اگر اجازت ہوئے تے آکھ لو، قرآن پڑھدا جا اور نور دی سیڑھی تے چڑھدا جا۔ جامع مسجد حنفیہ بیر کی دیوے حافظ آپ قرآن پڑھیں، نمازی قرآن سن دے، سامع قرآن سن دے، سامعین قرآن سن رہے ہیں، ایک صف ہوئے گی، دو ہوئے گی، پیچھے بڑا استاد سن لوے گا یا پیچھے دو صحابہ سن لیں گے۔ بروز معاشر اللہ تعالیٰ حافظ قرآن نو فرمائے گا تو قرآن پڑھ میں رحمان تیرا قرآن سناں گا۔ مولا میں کمزور میں تیرا بندہ اتنی طاقت نہیں رکھدا قرآن پڑھن دی۔ رب فرمائے گا جاشی تیرا حافظہ بھی مضبوط کر دیتا ہے، تیری لکنت ختم کی تھی، تینوں طاقت دیتی، تیری زبان دیتے، تیرے قلب تے قرآن جاری کر دیاں گے۔ نور دی سیڑھی چڑھدا جاؤ، قرآن پڑھدا جاؤ، جتھے وناش کرے گا اتھے اسی تیرا محل بنا دیا۔ پڑھدا جا، نور دی سیڑھی، جنت بھی درجے نے، عام بندیاں دا، خاص بندیاں دا، یہ درجات رکھے نے جنت، ٹھیک ہے نا؟ جی میں تھوڑی دنیا دے سیٹاں نا جی، اے چپڑاسی دی، اے فلانے دی، اے درجہ چلدا گیا، اے چھوٹا تھانے دار ہے، وڈا ہے، پھر اگے اے ساری تے دنیا تے مک جانی ہیں، اوتھے دین والیاں دی نمبر ہونا ہے۔ آئیے حافظ قرآن پڑھدا پڑھدا فرمایا والناس کردہ ہے جنت دا محل اللہ تعالیٰ انہوں عطا فرما دیندہ۔ رب فرماندہ جا جنت او محل دے دروازے تے کھڑا ہے کہنا مولا عرض کردہ میں نہیں جانا۔ فرمایا کیوں نہیں جانا؟ او حافظ قرآن عرض کردہ حضور نے فرمایا یا رب العالمین میرا باپ غریب کماندہ رہے آئے، میرے تیلاندہ رہے آئے، ایک کلی میری محنت نہیں ہے، ایدے وچ میرے باپ دا بھی حصہ ہے۔ میں جنت جاواں باپ میرا نہ جاوے نہ رب تعالیٰ تیرے نبی لجپال نے فرمایا نور دا تاج اللہ تعالیٰ اس حافظ قرآن دے باپ نو عطا فرمائے گا۔ باپ ان پڑھے بیٹا حافظ قرآن ہے، اللہ تعالیٰ نے انہوں نور دا تاج عطا فرما دیتا ہے۔ فرمایا ہون جنت چلا جا، ہون جنت چلا جا۔ عرض کردہ نانا مولا حجی بھی نہیں جانا۔ رب فرمائے گا ہون کیوں نہیں جانا؟ قربان جاوا اس محبت پر جملے آتے تیرے میرے نبی نے فرمایا او حافظ قرآن عرض کرے گا مولا اے دے وچ میں تے میرا باپ نہیں، میری ماں دی بھی بڑی محنت فرمایا تیری ماں نو نور دی چادر پوا دیتی ہے، جنت چلا جاؤ، باپ بھی لے جا ماں بھی لے جاؤ، پھر بھی کھلوتا ہے مال کا نانا اینا دے نال کوئی ہور بھی نے، میں غریب میرے قرآن دا انتظام کرن والا، میری تعلیم دا انتظام کرن والا، میرے کپڑے دا انتظام کرن والا، میرے بہن واسطے چٹائی دا اہتمام کرن والا، میرے واسطے روشن دا اہتمام کرن والا، جنہیں لوگ ایدی خدمت دے مدد دے اندر ہون گے حافظ قرآن سارے دے ہاتھ پھڑے گا جنت لے جائے۔ اے محبت تھا میں کہنا آسی جی چھک درو کہنا جی پرسو دا اعلان کرن لگے ہیں مسجد جا کے 22,000 کا یہ لنگر لیں گے تو کم از کم 20-22,000 سارا کلا لنگر آندا ہے، ٹھیک ہے نا؟ پھر کہنے لوگی شاید کہنے وکاری صاحب کچھ آمد کر دیا، میں تو چلو کچھ آمد ہی ٹھیک ہے، اللہ تعالیٰ جزا دے چاچے کرم انہوں نے بیٹے انہوں نے کہا لنگر دی ذمہ داری پھر بھی ساتھ دی ٹھیک ہے، پھر پورے شروع کر کے 30,000 حافظ صاحبان کی خدمت۔ او بھائی احسان نہیں، قرآن دا کوئی نعم البدل دے بھی نہیں سکتا۔
آپ 3 ارب بھی دئیے نا قرآن دا مول کوئی دے سکتا ہے؟ حوصلہ افزائی ہوندی ہے حافظ قرآن جس نے سپارہ لے کے دیتا، جس نے کپڑا لے کے دیتا، جس نے ٹوپی، جس نے کتاب، ٹھیک ہے اللہ دی رضا واسطے، فرمایا ہر ایک دا ہاتھ پکڑے گا، فرمایا 70 بندے ایسے ہوں گے جنہیں تے جہنم واجب ہوئے گی، وہ انہوں نے حافظ قرآن شفاعت کرے گا، اور فرمائے گا پھر وہ 70 بندہ ہر بندہ 1000 دی شفاعت کرے گا۔ فرمایا صدیق حضور نے فرمایا 70,000 بندہ تے ایک حافظ قرآن جنت سنہری تاج نور دیاں چادراں سنہری تاج اور لیکن حافظ صاحبان بھی سن لو صرف قرآن دے لفظ نہیں رٹنے یہ تو شانداریاں منوائیاں تو مسلح نہیں چڑھان دینا تانو آئیے بخاری شریف دی حدیث حضور علیہ السلام نے فرمایا آئے میرے غلاموں راتی جنہیں خواب ویکھیا خواب پیش کرو توجہ رکھے بخاری دی حدیث پاک غلامہ کے حضور آسلی سرکار نے فرمایا راتی میں خواب ویکھیا فرمایا 2 فرشتے ہونا میرے کندھے دیتے موڑے تے لے گئے میں نے سیر کرا میں ایک مقام تے گزرے ہوتے عذاب ہو رہے ہیں پتھر تھلے بھی ہے تے اتے بھی پتھر ہے وچالے سر ہے پتھر تے پتھر ویدہ ہے وہ سر کاغذ دی مانند ہو جاندہ ہے توجہ رکھے جی یہ حدیث پاک ہے یہ فضیلت ہی ہے تے عذاب بھی ہے گا جی یہ فضیلت ہے بعمل حافظ قرآن دی جڑا حافظ قرآن بھی ہوئے تو نمازی بھی ہوئے شرع محمدی بھی ہوئے اکلے حافظ پڑھن نال نہیں ہدایت ہے متقین کے لیے ٹھیک ہے فضیلت ہے قرآن پر عمل کرنے پر لفظ اٹھن پر نہیں مغز قرآن روح ایمان جان دین حسد حب رحمت للعالمین سب تو پہلے محبت مصطفیٰ دلا پھر قرآن دے جو قیدے قانون نے اس سے چلن نال معاملہ چلے گا حضور علیہ السلام فرماندے نے میں فرشتوں کو پوچھیا کون ہے کیوں عذاب ہو رہا ہے تے فرشتے عرض کردے نے سونیا اے حافظ قرآن ہے قرآن تحفظ کیتا پر نماز دے نیڑے نہیں جاندہ نماز دے نیڑے نہیں جاندہ سی اتنا عذاب ہو رہا 4 بندے حضور نے گنائے نے حدیث پاک دے مفہوم دے اندر ہے ٹھیک ہے اے ضروری ہے نمازاں بھی نماز دا پابند رہنا اور فرمایا جنہیں دنیا نو پسند کیتا قرآن چھڑ کے سادہ تو رواج ہے نا جی بچہ 5 پڑھا کے تے حافظ قرآن بنا لو جس لئے حفظ ہو گئے 8ویں داخلہ کرا کے اگلا بھی گیا تے پچھلا بھی گیا صرف سنت مل جائے گی 4 نمبر بن جائے ڈگری بن جائے گی بھائی ڈگریاں ایتھے نہ بنا ڈگریاں آگے بنا اے ڈگریاں ساریاں جھوٹیاں نہیں ڈگری محمد عربی دی ہے جتھے مور لگ جائے گی بیڑے پار ہو 70,000 دی شفاعت ہے نا جی وہ بعمل حافظ قرآن جنہیں قبرستان جو لنگے تے اللہ عذاب اٹھاندہ نا حافظ قرآن بعمل دی نے یہ بھی یاد رکھے آجے اے نہیں کہ قرآن پڑھے آتے مر قرآن دے خلاف ہو گیا اور موسمی داڑیاں بھی اے بھی ختم کرو یا شبان چڑھے آتے رکھ لئی یا رمضان کے یا تو منا لئی میرے بھائیو میرے دوستو اللہ دے عذاب انہوں دعوت دینا لی گل ہے رب نے جڑی شان بیان کی تھی نا حافظ قرآن دی اللہ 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 ٹھیک ہے حضور فرماندے نے اڑی کر جائے گا ماں نو باپ نو دادے نو ساتھ پوچھتا او بندے جڑے خدمت کرن والے پیار کرن والے کپڑا لے کے دین والے پھٹی لے کے دین والے ریل لے کے دین والے صف لے کے دین والے لیٹ دا اہتمام کرن والے فرمایا حافظ قرآن معاشر دا دن کسی دا قرض نہیں رکھے گا او دی سوچ تو بات او دا احترام تے ادب ہوتے ہو جائے تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی ٹھیک ہے نا تمنا درد دل ٹھیک ہے اے اپنے بچیاں نو حافظ قرآن بناؤ عالم دین بناؤ اے تا حافظ قرآن دی شان ہے تے عالم دی کی شان ہے عالم دی کی شان ہے ٹھیک ہے نا گفٹ میں ایک جمعے تے بھی عرض کیتا سی لوگ گفٹ دیں دیں گھڑیاں دیں گے موبائل دیں گے تو سوٹ ایک دوسرے میں گفٹ دیں گے دوست احباب خدا دے بندو سب کچھ جھوٹ تے فرار جے گھڑیاں رک جانیاں نے گھڑیاں کپڑے پھٹ جانے موبائل الٹا گناہ دی دعوت دیں گے
دنیا دا جیڑا مال بھی ہوئے گا جے تو انہوں محبت ہے تے ایک ایک کتاب رسول عربی دی سیرت پاک دی ایک دوسرے نو گفٹ کر دے ہو قیامت تک ثواب نہیں ختم ثواب ختم نہیں ہوئے گا حدیث بیان کر رہے ہیں نا جنہیں لکھی انہیں بھی ثواب ایویں جنہیں لے کے دیتی انہیں بھی جنہیں پڑھی انہیں بھی ثواب جنہیں پڑھائی انہیں بھی جنہیں سنی انہیں بھی جنہیں سنائی انہیں بھی فائدہ ہے کہ نہیں فائدہ ہے کہ نہیں ٹھیک ہے اور قرآن نال وفا کر قرآن نال وفا کر پھر عزتاں ویکھی ہوندیاں قرآن بے وفائی نہیں کرتا بندہ وفا کرے قرآن بے وفائی نہیں کرتا اے طریقہ پوچھنا ہی تے کربل دے کاریاں کو پوچھ لے امام حسین حسن پاک دا بچپن دا عالم ہے جی ایک بندہ آیا کوفے وچوں چلیا ملک شام وچوں توجہ رکھیا جی حضور علیہ السلام دی بارگاہ دے اندر اولاد دا سوال کیتا اولاد دا نبی لجپال نے فرمایا تیرے نصیب وچ مقدر ہے تقدیر ہے کہ اللہ تعالیٰ تینوں اولاد نہیں دے سرکار نے بس اینی گل فرمائی کہ تیری تقدیر ہی وچ ایویں او مایوس جو ہویا انہیں اگلی گل بھی نہ کیتی کہ حضور تسی مہربانی کرو کرم فرماؤ تھوڑے دربار تے آیا ٹھیک ہے تے خالی موڑ جاواں سرکار نے بس اینی گل ہی فرمائی او نکلا پیچھے فرمایا امام حسن امام حسین اپنے دروازے دے وچ کھڑے سن انہوں پھڑ لیا توجہ رکھیے بات فرمایا کیوں پریشانی دے عالم میں اتنے مایوس ہو کے واپس جا رہے ہیں عرض کردہ سونے ہو شہزادے ہو میں بڑی دوروں آیا بڑا سفر ہے حضور دی بارگاہ دے اندر التجا کی تھی حضور نے فرمایا تیری تقدیر وچ نہیں حالانکہ حضور ہاتھ اٹھان آئے دعا قبول نہ ہوئے کئیاں بے اولادن حضور نے اولاد لے کے دیتی ہے کئیاں دے مرے بچے حضور نے زندہ فرمایا یہ دینی گل ہوئی وہ فرمایا کیوں پریشان ہے بہ جا ہاتھ تو آئے مہمان نوازی کی تھی اللہ کھانا کھوایا اور فرمایا آ چلیے آپا میں تینوں اولاد لے لینا نامی کرنا کئی بندے تھلے منہ سٹی بیٹھے نیند کی غلبے چنے یا ویسے کوئی پریشانی تعالیٰ میں چنے میرے وال ویکھو میں تواڈی زیارت کر رہا ہوں ٹھیک ہے اور نا تو مجھے دیکھ لے میں تجھے دیکھ لوں دیکھنے کا مزہ آج کی رات ہے میرے وال ویکھو ٹھیک ہے نا گل دی چس لئی کرو گل دی چس لئی کرو جی میں باہر چساں لیندے ہو نا ایتھے چس لئی کرو چس بندی ایتھے حضور دے غلاماں دی چس بندی ایتھے ٹھیک ہے نا کسی دی غیبت سنتے ہیں کسی دا گلہ سنے گا شکوہ سنے گا جھوٹ سنے گا ٹھیک ہے بدخویاں کرے گا کی فائدہ ہوئے گا چس لینے گا کوئی نہیں مذاق چل رہا ہے چس لینی ہوئے تو محمد عربی دے ذکر بچ کے لئی کر اور حضور دی حال دا ذکر بچ کے کار دے غلامہ دا ذکر بچ کے امام حسن حسین آئے نال اس سوالی میں پیش کر دیتا عرض کر دیں نانا جہاں ایڈی دورو بندہ آیا ہے کہ حضور آپ دعا فرما دے اور اللہ تعالیٰ نے بیٹے عطا فرما دے بیٹا ہے دے مقدر اللہ نے لکھی نہیں تو امام حسین عرض کر دیں ابا جی اگر دے مقدر اللہ لکھ دا تو مڑا اپنے دروازے تے کہمیں آندے ایک محبت سی پیار سی محبت اور پیار سی جبریل امین آگئے سونیا تسی ہاتھ چک دے ہو حسنین کریمین آمین کہہ دیں حضور نے دعا منگی یا اللہ اس مسافر نو بیٹا عطا فرما شہزادیاں آمین آکھیا شہزادیاں آمین آکھیا ایک دو تین سات مرتبہ مصطفیٰ کریم نے فرمایا دعا مانگ کے واپس جان لگا نا کہندہ ہے آقا حسین کدی شام چکر لگے نا کہ میں نو خدمت دا موقع دینا آپ نے فرمایا بابا اسی آمانگے تسا سانو نہیں پہچاننا شام اسی آمانگے لیکن تسی اس وقت سانو نہیں پہچانو گے اگے انہوں پورا کر دے اس بات حجی جیرا سوچ رہے بندہ بھی نہیں سبحان اللہ بھی کہہ لے سبحان اللہ
پھر وقت آ گیا اسلام تے قرآن تے وقت آ گیا جدوں وقت آیا ہے قرآن تے پھر ایک قاری مدینے دے چلے سفر اختیار کیتا کربلا دا مارکا ہویا قرآن نالے ہن اپنا آپ نہیں ویکھیا خاندان نہیں ویکھیا نسب نہیں ویکھیا اسی رسول اللہ دی اولاد ممبر مسجد نبوی دا ساری کائنات دے ممبراں تو آلائے جناب والا مصلی حضور دا سارے کائنات دے مصلیاں تو آلائے بلکہ میرے امام فرما گئے لے جس جگہ تے کملی والے دا روزہ مبارک ہے او جگہ اللہ دے عرش تو بھی آلائے نبی مدینے تے مدینہ آلہ نبی عرش تے عرش آلائے آج جماعت کاریاں دی نکلیے کربلا دا میدان جناب ایک کاری دھڑ جناب والا کربلا دے میدان دے اندر نے سر نیزیاں نے کوفہ دا بازار شام جو جدوں گئے نے قرآن پڑھیا جا رہے آئے قرآن پڑھیا جا رہے آئے کون پڑھن والا عجیب کاری ہے جدا کلا سر تھلے جسم کوئی نہیں لیکن قرآن پڑھیا اونا لوگا سنیا ہے او بابا جڑا دعاواں منگ منگ کے دعوت دے گیا سی آقا جدوں شام آنا خدمت دا موقع دینا او دے گھر دے دروازے دے گو جدوں ایک قافلہ گزریا امام حسین شہیدان کربلا دے سر مبارک نیزیاں تینے اس وقت بابا نبی نہ ہو چکا ہے جدوں آواز قرآن پڑھن دی گئی ہے اپنے بیٹے نو آخدا ہے او میرے پیارے ہو اے قرآن کون پیا پڑھدا ہے ابا جی ایک قافلہ آیا ہے قافلے دے نال قیدی نے سر نیزیاں تینے قرآن پڑھیا جا رہے آئے او بابا رو کے آخدا ہے اے قرآن مدینے دے سیدی پڑھ سکدے اے کاری مدینے دے کاری نے عام کاری نہیں نے اج مصر دے کاری بڑے مشہور نے بڑا سونا قرآن پڑھ دے نے حدیث دے اندر آیا ہے حضرت امام حسن دے زندگی مبارک چایا فرمایا مصر دا بندہ قرآن پڑھن واسطے امام حسن کول گیا ہے امام حسن نے قرآن پڑھایا دعا فرمائی قیامت تک قرآن مصر والے سونا پڑھ دے رہن گے اے صدقہ میرے امام حسن سرکار دا فرمایا کاری دھڑ کوئی نہیں سر نے نیزیاں تے قرآن پڑھ رہے لیں بابا آخدا ہے او میرے بیٹے ہو ایک کاری مدینے دے پڑھے ہوئے نہیں یا مدینے دے سیاداتے لیں یا اونا دا کوئی پڑھیا ہویا ہے مدینے تو علاوہ کاری کوئی اس طریقے اس سوز و گداز نال اس انداز نال اس آواز نال صرف کاری مدینے دا پڑھ سکدا ہے مینوں لگدا ہے کدھر میرے مہمان تا نہیں آ گئے او وقت بابا اسی شام آونا ہے تسی نہیں پہچاننا سجنا قرآن بے وفائی نہیں کردا پڑھ کے تویک فرمایا حضرت عباس علمدار دے جدوں بازو قلم ہوئے نے جناب امام حسین نے فرمایا جاؤ میرے بھائی دے بازو لے کے آؤ آقا جنگ ہوئی ہے اتھے بڑے بازو ہونگے بڑی گوشتیاں بوٹیاں ہونگی آؤ کیویں پتہ چلے گا کہ عباس پاک دے بازو نے فرمایا جڑا گوشت قرآن پہ پڑھدا ہوئے میرے بھائی عباس بوٹیاں دسن گیاں جسم دا ٹکڑا ٹکڑا دسے گا قرآن پڑھ پڑھ کے دسے گا سی قرآن والے قدر نہیں اپنا کچھ لگا نہیں میرے بھائیو اپنا کچھ نہیں لگا اپنا بولیے کچھ بھی نہیں لگا اپنا قدر پوچھنا کلو جنہ خاندان قربان کیتے قرآن دے پچھے بیٹا جا او سر لیا میرے کول او سر لیا چوک دے اندر قافلہ رک گیا او بابے دا پتر گیا فرمایا
او قافلے والے ہو جننے پیسے لیندے ہو لے لو چند گھنٹیاں واسطے ایک رات واسطے اے نورانی چہرے سانو دے دے ہو اسی کوئی خدمت کر لئیے سجنا نہ پیسے لائے او نہ حسین دا سودا کیتا ادھروں یزید نال ابن زیاد سودے کیتے ادھروں شمر نے سودا کیتا آج اوہی لوگ پیسے لے رہے نہیں او عاشق خرید رہے لیں او عاشق خرید رہے لیں او بابا جناب والا سر لیا ہاتھ مار دائے عطر دے نال خوشبوان دے نال امام پاک دے سر مبارک نو غسل پیا دین دائے او نہ مطالبہ کر لیا سر واپس کرو توڑا ٹائم ختم ہو گیا ہے ایک بیٹے دا سر اتاریا تھال وچ رکھیا واپس بھیج دیتا ہے او کہنے حسین دا سر نہیں ہے او بابے نے 7 بیٹے حسین تے قربان کر چھڑے نے اس ماجرے دا پتہ چلیا سیدہ زینب پاک نو میرے بھائیاں دا عاشق میرے نانے دا دیوانہ میرے باپے دا متوالا ایسا کردار ادا کر گیا ہے کہ اپنے بیٹے قربان پیا کر دائے سر حسین تے چند گھڑیاں ہور مینوں دے دیو چند گھڑیاں ہور دے دیو سجنا ایسن قرآن والے قرآن جانن والے اور قرآن والے اندھی قدر کرن والے سیدہ زینب نو پتہ چلے جاؤ فرمایا نانا بابا ساڑھے تے اللہ دی تقدیر ہے اللہ دی طرفوں جو بھی آیا ہے اسیو دی رضا من کے قبول کیتا ہے سر واپس کر دیتے فرمایا سیدہ زینب اپنے بھائی دے سر مبارک دے فیض دے نال 7 بیٹیاں نو دوبارہ زندگی عطا فرما دیتی قرآن ماردہ نہیں ہے قرآن حیاتیاں دیتیاں لے زندگی عطا فرمائیے لیکن آج ساڑھا بھی ایک طریقہ بن گیا ہے بندے نو سکرات لگی ہے مر رہے آئے بلاؤ حافظ صاحب نو سورت یاسین پڑھے اوہ اکل دے نہیں ہو یاسین مارن واسطے نہیں آئی یاسین زندگی دین واسطے آئی ہے قرآن پڑھیا جس نے کل واللہ نال محبت کی تھی اس بندے دی شان بیان ساری زندگی کردہ روے بندہ پورا نہیں اتر سکدا وہ سجنا جد سینے وچ قرآن لے اور یاسین قرآن دا دل لے فرمایا قرآن دا دل لے جدوں یاسین بزرگ فرمان دینے دل دے مریض بلڈ پریشر دے مریض قرآن دی سورت رحمان تے یاسین سن لین اللہ تعالی دل نو طاقت عطا فرماندا ہے ساریاں مرضاں دور فرما دیندا ہے مومنہ واسطے شفا بن کے آیا ہے اج قرآن پڑھیا جا رہا ہے قرآن بے وفائی نہیں کردا اسی قرآن نال بے وفائی کر گیا قرآن پڑھنا چھوڑ دیتا قرآن ویکھنا چھوڑ دیتا نبی لاجپال نے فرمایا جڑا بندہ چاہندا ہے میں رب نال گلاں کراں رب نال ہم کلام ہوواں او قرآن دی تلاوت کرے جڑا بندہ چاہندا میں اللہ دی زیارت کراں او قرآن دی زیارت کرے تیرے میرے نبی نے فرمایا جدوں حافظ قرآن یا قاری یا امام قرآن دی تلاوت شروع کر دائے اللہ دے نورانی فرشتے لباں تے لب رکھتے قرآن سماعت فرمان دے بڑا عظیم خزانہ میں سے واسطے کہنا اور نہیں اپنے پتر پڑھا سکتے کہ ایک ایک طالب علم دا خرچہ ہی اٹھا لو ایک ایک طالب علم دا خرچہ ہی اٹھا لو ایک ایک عالم بنا لو تاکہ قیامت والے دن تہاڈی شفاعت کر لیں قیامت والے دن تہاڈی شفاعت ہو جائے اللہ فرماندا ہے اگر میں قرآن نازل کردہ پہاڑاں تے پہاڑ ریزہ ریزہ ہو جائے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا اللہ دے خوف دے نال پہاڑ رب نے فرمایا پہاڑاں نوں میں تانوں امانت دینی چاہنا انہاں جواب دے دیتا مولا اسی نہیں اٹھا سکے رب فرشتیاں نوں فرمایا فرشتیاں عرض کیتی مولا اسی میں سمندراں نوں زمین نوں
شجر و حجر نو ہر چیز نے جواب دیتا مولا اسی بار رب نے محمد کریم نو ارشاد فرمایا مولا میں تیری امانت دا امین رواں آئے 7 سال دا 8 سال دا 9 سال دا 6 سال دا 10 سال دا 12 سال دا بچہ 30 سپاریاں دا حافظ کتاباں بڑیاں آئیاں نے صحیفے مبارک آئے نے ساریاں کتاباں پر حق نے تورات دا حافظ نہیں ملے گا انجیل دا حافظ نہیں ملے گا زبور مبارک دا حافظ نہیں ملے گا وہ اپنی مثال نے 8 پھٹ تو حافظ قرآن نکلے چپے چپے تے حافظ قرآن ہے ہر محلے وچ حافظ قرآن ہے حضور اللہ تو تھوڑا کرام ہے لیکن اپنا ترجیح دیتی دنیا نو آپ کہ حافظ قرآن بنایا تو بھوک ماران گے مولوی بن گئے تو بھوک مرنا ہے کتھوں گزارے ہون گے کتھوں پوریاں پہن گیاں نہ مولوی بنا نہ امام مسجد لوا تو بھائی تو عالم بنا ضروری نہیں کہ ہر عالم امام مسجد ہو ضروری نہیں کہ ہر حافظ قرآن مسجد امام بنے لیکن فرض واجب تو نہیں حضور دے کنے سے آبا سن حافظ قرآن تو سارے مسلح امامت دے کلون دے سن پوری جماعت سے عبد حضور نے فرمایا ابو بکر نو آکھو نماز پڑھا دے سونے عمر پڑھائیے فرمایا ابو بکر نو آکھو پڑھا دے پڑھائیے عمر نے جو پڑھائی سبحان اللہ ابو بکر نماز پڑھائے پوری حافظ قرآن ہوتے حافظ قرآن نہیں سر ایک جی دے مقدر نصیب ہون نا شانہ انہیں مل گئی ڈیوٹیاں نے رب جی دے کھاتے پا دے جتھے کوئی ڈیوٹی لگ جاوے ٹھیک ہے میرے دوستو میرے بھائیو مولوی کدے بھکھا نہیں مریا جے میری یاد رکھے جی گال مولوی جو ہی مریا رج کے مریا بھکھے مولوی نے موت کدے نہیں آئی میرے دوستو میرے بھائیو اے نیت ہی چھاڑ دے ہو کہ اسی پڑھاواں گے تو سارا پتر مولوی لگے پھر سوچنے مولویاں دی بڑی عزت ہے او یارے تھوڑی عزت ہے پیچھے امام دے او جڑا باہر سانو گالاں وی کڈے نہ کہندا پیچھے امام دے ٹھیک ہے جڑا کوڑی اکھ ویکھدا وی کہندا پیچھے نماز وچ نہیں آئے گا تو جنازے وچ ہوئے گا جنازے وچ نہیں ہوئے گا تو کسی ختم میں جات چکی بیٹھا ہوئے گا ٹھیک ہے نا یہ تھوڑی عزت ہے کہ رب دے رسول دے مصلی دے اوتے کھلو کے کوئی امیر ہے کوئی غریب ہے کوئی چودھری ہے کوئی بادشاہ ہے کوئی گدا ہے کی کہندا پیچھے یار تھوڑی شان پھر یہ تھوڑی شان ہے کہ باپ والدین ان پڑھ رب سنہری تاج حضور نے فرمایا جدوں سنہر کرسیاں تے بہن گے تاج سراں تے پائے ہون گے نبی پوچھن گے فرشتیاں نو سوال کرن گے اے تو نبی نے حافظ قرآن دے والدین جدوں سنہری تاج تے کرسیاں لگ جان گے انبیاء علیہ السلام سوال کرن گے فرشتاں نو کہ اے نبی نے یا کسی امت دے ولی نے فرمایا فرشتے اگے جواب دیں گے نہ اے نبی نے تے نہ اے ولی نے اے حافظ قرآن دے والدین نے جنہ نے اللہ دے کلام نو اپنے سینے میں سمایا تے اللہ نے آج انہوں نے شانہ عطا فرما دیتا ٹھیک ہے چھڑ دے دنیا جھوٹی ہے ساری میرے دوست احباب کافی سارے نے انہوں نے کہا جی سب کچھ ہے لیکن سکون نہیں امن نہیں سب کچھ مل جاندہ ہے ٹھیک ہے دولت بھی ہے سب کچھ ہے لیکن سکون نہیں ٹھیک ہے جس بندے نے عشاء دی نماز پڑھی نا تو چند سورتاں پڑھ جس نے سورت ملک شریف پڑھ لے سو گیا انہیں اپنا وظیفہ بنا لیا فرمایا سکونہ وچو اعلیٰ سکون ملے گا نیند وچو اعلیٰ نیند ہوئے گی ساری رات تیری عبادت وچ گزرے گی فجر دی نماز جماعت نہ پڑھ تیرا ہر سا عبادت وچ لکھیا جائے ایک صورت نہ جدے سینے وچ پورا قرآن ہوئے پھر حافظ تو عالم باری حافظ تو قاری باری قاری تو عالم باری فرمایا عابد عبادت کرے ساری رات تے عالم فرض نماز پڑھ کے سو جائے فرمایا پھر بھی عالم دا سونا عابد عبادت ٹھیک ہے انہیاں شانہ انہیاں مگر ایتے ہون نہ کوئی ایم اے دی سنت بارے حضور نے فرمایا نہ بی اے دی نہ فلانی نہ ڈینگری نہ ڈگری دی ایتے ڈگری صرف قرآن نبی دا فرمان ہے بس میرے دوستو میرے بھائیو محبت کرو اپنے بچیاں نو قرآن پڑھاؤ چھڑ دے سکول والے دندے کی کریں گا پڑھا کے
سب کچھ لا کے تے پھر کمانے تے کی فائدہ؟ نوکری لوان واسطے بھی ہو لوا جب 50 لاکھ ہوئے تے پھر نوکری لگ گئی ایویں حساب لاؤ 50 لاکھ کنے دن چ واپس پورا کنے سال چ پورا ہونا ہے جدو پورا ہونا ویسے ہی پورا ہو جانا ایویں اللہ دا قرآن پڑھا رزق وچ بھی برکتاں ہون گیا فرمایا جدو حافظ قرآن نکلدا نا گھروں اللہ تعالی او دے نکلن دے صدقے نال او دے گھر والےاں نوں رزق عطا فرمایا جی حافظ قرآن صرف ارادہ لے کے نکلا گھر دے وچوں دین دا علم حاصل کرنا دین دا طالب علم گھروں نکلا ہے جُتی ہوئی ٹٹی ہوئی ہے تھلے بیکار ہے غلاظت لگی ہے فرمایا جی اس حالت وچ بھی ہے اللہ دے فرشتے دے پیراں دے تھلے اپنے پار بھی چھا لیندے نے او دے مدرسے تک پارا چل رہا مدرسے تو گھر تک فرشتے نو سوار فرشتے دی سواری بن جاندے نے انیاں شاناں حافظ قرآن دیاں نے عالم دین دی شان دا کیا دین پڑھاؤ بچیاں دین پڑھاؤ انہوں حافظ بناؤ اگے قرآن نو سمجھن والا بناؤ ٹھیک ہے تاکہ قرآن دا پتہ چلے قرآن سانوں کی آخر ہے ٹھیک ہے دنیا نظام چل رہا سی بات ختم کریے شعر پڑھ کے اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں اے وقت چہرے بدلدا راشی ہزاراں ہوشن آساناں ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں اے وقت چہرے بدلدا راشی ہزاراں ہوشن آساناں ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں جداں بھی ہجرت دی رت سفل سی مکین اپنا مکان بدل سے مر جانا ہے ہجرت کرنی ہے مکان بدلنا ہے مکین اپنا جداں بھی ہجرت دی رت سفل سی مکین اپنا مکان بدل سے مکین ہوشن مکان ہوشن دیواراں ہوشن آساناں ہوشوں مکین ہوشن مکان ہوشن دیواراں ہوشن آساناں ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں اے وقت چہرے بدلدا راشی ہزاراں ہوشن آساناں ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن آساناں ہوشوں عمل دیاں فصلاں تا پک دیاں راشن فصل تا چیشن نصیباں والے نمازاں اے روزے حج زکوٰۃ خیرات افطاریاں سحریاں صدقات معاملات اے نظام چل دے رہنے فصلاں بیجی دیاں راشن عمل دیاں چکن والے چک دے راشن اگا سنیے عمل دیاں فصلاں تا اگ دیاں راشن فصل تا چیشن نصیب والے اے لوگ چھاراں اڈیں دے راشن اے جھاراں ہوشن آساناں ہوشن لوگ دھوڑاں تریفاں اڈ دے ہارا کام چل رہا لوگ اڈائی رکھشن فلاں ہو جیا فلاں یا فلاں یا اے لوگ چھاراں چھوڑا کی ہے نا لوگ چھڑ دے راشن او دے تریفاں
اللہ کہ سبحان اللہ عمل دیاں فصلاں تا پک دیاں راشن فصل تا چیشن نصیباں والے اے لوگ چھارا اڑیں دے راشن اے چھارا ہوشن اشانہ ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہارا ہوشن اشانہ ہوشوں اے وقت چہرے بدلتا راشی ہزارہ ہوشن اشانہ ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہارا ہوشن اشانہ ہوشوں جدا تجا جدا بھی شہر خاموش جاشیں تو سوز و عبرت دے کلمے جدا تو شہر خاموشاں جاسیں شہر خاموشاں کیڑا ہے قبرستان تے سوز و عبرت دے مولا ایک واری زندگی دے ایک واری زندگی دے میں دوبارہ جاواں تے میں تیری فرما برداری چ زندگی گزارا جدا تو شہر خاموشاں جاسیں تے سوز و عبرت دے کلمے پڑھسیں اے بھوئیں دے سینے تے ساڈے نا دیاں مزاراں ہوشن اشانہ شاید آپ کو سمجھ نہ لگے پر میں زمین اتے قبراں دے نشان رہ جانا ساڈے مزار تا باقی ہوشن تسی ویکھا ہونا ہے اپنے محلے چ ہوئے یا اگے پیچھے ویکھ لو دوست احباب اکل دی گل ہے چاچا بشیر اے مکان تیار ہو رہا سی رہنے نصیب نہیں ہویا کتنیاں محبتاں نال والدین اپنی اولاد واسطے کتنا کچھ کردے ہیں نصیب نہیں ہوندے جدا تو شہر خاموش جاسیں تے سوز و عبرت دے کلمے پڑھسیں اے بھوئیں دے سینے تے ساڈے نا دیاں مزاراں ہوشن اشانہ ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن ہزاراں ہوشن اشانہ ہوشوں اے وقت چہرے بدلتا راشی ہزاراں ہوشن اشانہ ہوشوں اے میل دنیا دے لگ دے راشن بہاراں ہوشن اشانہ ہوشن اللہ تعالیٰ سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے